امجد بھائی تہاڈے نال بڑا پیار کردا۔ ٹائم تے پیسے۔ ٹائم تے پیسے۔ روٹی ٹکر۔ اوہ ٹائم تے۔ تینوں بھائی؟ ٹائم تے جی، ٹائم تے۔ ساری لیبر نوں؟ ساری لیبر نوں۔ راضی جی امجد؟ راضی جی، راضی۔ تے جیہڑا وقاص بھٹی ایتھے خریدن آندا ہے؟ اوندے تے وی راضی۔ اوندے تے وی راضی؟ اوندے تے راضی۔ بڑی گل ہے جی۔ لوکاں نوں 1000 روپیہ دیہاڑی، سانوں 5000 روپیہ دیہاڑی۔ زندہ باد جی جی۔ کجھ وی، راتی کھانا کیہڑا کھاندے جی؟ راتی کی کھاندے جی؟ بھائی جان، کڑاہیاں۔ کڑاہیاں؟ ہاں جی۔ ایہہ محبتاں تہاڈے نال وقاص بھٹی دیاں۔ ہاں جی۔ ہر زمیندار نوں چاہیدا کہ منڈیاں دا رخ کرے، آپو آپدی واقفیت بناون۔ بناون۔ تے اگے اچھے طریقے نال ریٹ تے سیل کرن۔ شیبو، توں بنوا کے کی کرنا، توں پاؤ لیا۔ بالکل۔ پالا حق ہی تہاڈا ہے۔ ہاں جی۔ ہن تسی چنگے ریٹ نال لیندے پئے جی۔ بالکل۔ وڈی گل ایہہ ہے تے نقد۔ ایہہ ساڈے نہ وی آوے، سانوں کوئی مسئلہ مسائل والی گل نہیں۔ اوہ تے چلو۔ اوہ تے بھراواں دی محبت دا اظہار ہے، وادھے گھاٹے ہوندے رہندے نیں۔ میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ وڈے آہندے بھئی ہک ہلاں تے 100 لائیاں۔ رب ولوں ہک ہلاں سدھا آ جاوے نا، تے اوہ 100 لائیاں نال وادھو ہے۔ ساڈا علاقہ پنڈ چوچک، ضلع اوکاڑہ۔ چوچک دے وچ نا ہر سال خربوزہ گڈیا جاندا ہے۔ ہن جدت آ گئی ہے، اگے تاں رینڈیاں سی سدے آ۔ ایہہ خربوزہ گڈیا جاندا ہے تے خربوزہ ماکھی نالوں، کھنڈ نالوں مٹھا۔ پورے ملک دے وچ، ہر صوبے دے وچ، ہر منڈی تے جاندا ہے۔ تلہ گنگ کی، سوات کی، صوابی کی، چکوال۔ میں تہاڈا ویر آپ گڈیاں دے نال جاندا رہیا خربوزہ لے کے، تے ہر اوہ منڈی ویکھی ہے۔ منڈی والیاں نے ساڈے نال بڑے پیار کیتے نیں تے چنگے بھا ساڈا خربوزہ وکیا ہے۔ ایس ٹائم جتھے اسی بیٹھے ہاں، ایہہ امجد بھائی the should ہے جی، ایہہ خربوزے والا واڑا۔ تے ایہنوں ایتھوں آ ہن جیہڑا انہاں اج دی توڑائی کیتی ہے خربوزے دی، ایہنوں خریدن واسطے وی آئے کھلے نیں وپاری، ایتھوں واڑے دے وچوں ہی خرید تے لے جاندے نیں۔ کئی بھرا ساڈے نیں، اوہ منڈیاں تے لجا سٹدے نیں۔ لوکاں نوں اڈیک ہوندی ہے، اڈیکدے پئے ہوندے نیں لوکی بھئی چوچک دا خربوزہ کداں ہوسی، اوہ اسی کھاواں گے۔ منہ نالوں نہیں لاہندا۔ آہ ڈھیر لگے پئے نیں۔ اللہ پاک رنگ لاوے امجد بھائی دے شیڈ نوں، تے خریدن والے جیہڑے بھرا نیں ساڈے، اوہ وپاری، انہاں نوں وی رب روزی دیوے۔ اوہ مزدا آ گیا جی نیو اتحاد گڈز والے، انہاں نوں جا تے ملنے آں۔ ہن ایہہ لدن لگے نیں تے نالے پچھنے آں بھئی اج انہاں نے ایہہ جاندا جاندا ہن تے مکن والا ہے، ہن ایہہ مکن والا ہے تے ہن ایندا کی اج the rate ہے۔ تے پالیاں دے وچ تاں ایہہ 2500، 2000، 2600، 2300، 2400 نوں ایہہ من وکدا رہیا۔ ایہہ گٹیاں چ وی جاندا ہے، توڑے بریک کے وی جاندے نیں تے کھلیاں گڈیاں وی بھر تے لے جاندے نیں۔ امجد بھائی نوں وی ملنے آں تے وقاص بھائی آئے کھلوتے نیں، اوہ ساڈے علاقے دے بڑے وڈے وپاری نیں جی، تے ایتھوں خربوزہ خرید تے تے صوابی گھلدے نیں۔ اوہ لگدا ہے سانوں بھئی انہاں نے ہن اوتھے آڑھت ہی آپدی بنا لئی ہے۔ اللہ بھائی انہاں دی بناوے آڑھت، اللہ انہاں نوں ہور رنگ لاوے، بھاگ لاوے تے انہاں دا ایہہ کم ودھدا جاوے۔ وڈا وادھا ایہہ ہے بھئی نا، جداں ایہہ خربوزے دا سیزن ہوندا ہے، ساڈے علاقے دے وچ ساڈے غریب غربا جیہڑے ساڈے کوئی بھیناں بھرا نیں، مائیاں بیبیاں، تے انہاں دی ایتھے روزی لگ جاندی ہے۔ کوئی سپریواں کر، کوئی وچ چوکی دے، تے ہٹ تے توڑائی دے وچ اوہ سارے مزدور بھرا لگ کے غریب، انہاں دی روزی روٹی وی لگی ہوئی ہے۔ اوہ توڑائی کردے نیں تے گڈیاں بھر تے، تے مالک جا منڈیاں تے سٹدے نیں۔ ساڈا جی دل۔ انہاں دیہاڑیاں۔ کی حال چال ہے؟ بھائی ساڈے جی، کی حال چال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ لو جی، میں تہانوں دسیا بھئی میں ایس ٹائم جیہڑے شیڈ تے اسی بیٹھے ہاں نا جی، خربوزے دے واڑے تے، اوہ امجد بھائی دا۔ خربوزے دا ایڈا ایڈا سائز ہے جی، پورے علاقے دے وچ نا جی، ایہہ وڈیائی والی گل کوئی نہیں ہے۔ ماشاءاللہ ساریاں دے شیڈ سوہنے کھلوتے نیں، خربوزے دا چنگا سائز ہے، پر جیہڑا نے امجد بھائی نے سائز بنایا نا، ایہنے کی بنایا؟ رب بنایا۔ اللہ پاک دی مہربانی۔ ہاں، محنت کیتی ہے۔ محنت اس تے کرنا، پھل تے رب لاندا ہے نا جی۔ ایہہ 1 کلے تے کنا کو خرچہ ہو جاندا ہے؟ 1 کلے تے نا جی سٹارٹنگ توں لے تے جی۔ ہاں جی۔ زمین دا ٹھیکہ پا تے، سپریواں دے، لیبر دے، مزدوریاں پا تے نا، ہاں جی۔ تے 4.25 لکھ، 3.75 لکھ تے جی۔ 1 کلے تے؟ 1 کلے۔ ہاں، سواد ایویں تے نہیں لے جاندے نا، مٹھا تاں ہی ہے، خرچے کوئی چوکھے ہوندے نیں۔ اس توں اپ وی ہو جاندا ہے۔ زیادہ جیہڑی اوسط ایوریج ہوندی ہے نا، 3.75، 4.25 دے درمیان چ رک جاندا ہے۔ 4 پورا ہو جاوے، 4.05 ہو جاوے، 4.20 ہو جاوے، 4 کو 10,000 کم ہو جاوے۔ دوران بن گئی۔ تے ہن چنگا بھا اگے شروع توں وی لگدا رہیا؟ شروع توں تے الحمدللہ رب دا بڑا کرم ہے جی، شکر ہے۔ ہن ایہہ تاں اخیر ہو گئی۔ ہاں جی، آخری لمحہ تسی ویکھ رہے جے کھیت، ہن اگلی کنڈیشن نہیں رہ گئی جی۔ ہاں، اگلی کنڈیشن نہیں، ولاں جے سوہنیاں کھلو۔ نہیں، الحمدللہ رب دا بڑا کرم ہے جی، بڑا فروٹ حالی پیا، لیکن جو رب نے اپنی روزی لکھی ہوئی ہے، اللہ پاک نے اپنی دتی ہے جی۔ تے روز دے کنے مزدے کڈھدے ہو؟ ڈیلی کدی دو نکل جاندے نیں، کدی اک نکل جاندا ہے جی۔ ہن زیادہ تر جیہڑا اک ناغہ پا تے اک نکل جاندا۔ ناغہ پا تے۔ جی۔ ہن بس ہوئی۔ حساب دار جی، اوہ پک ختم ہو گیا جی، اینڈ تے چلا گیا جی۔ آ نال شعیب بھٹی صاحب کھلوتے نیں جی۔ ہاں جی، ایہہ ہمارے جی۔ شعیب بھٹی دی جی بڑی گل ہے، علاقے دے وچ دسدے نیں بھئی ایہناں نے بڑی محنت کیتی۔ بالکل جی، ساڈی محنت دا راز ہی ایہناں گل ہے جی۔ اصل اللہ توں بعد اگر محنت کیتی اس بندے کیتی جی۔ اس بندے۔ اللہ نے بھاگ لایا نا، محنت۔ تسی وی ایہناں نال بڑا پیار کیتا۔ ساڈا تاں چھوٹا ویر ہے جی۔ ایہناں نے ساڈے نال وی بڑا پیار کیتا۔ اجے تیکر تاں تھیلا میں لیاندا، دو کو خربوزے وچ پائے نیں، ہور وی دیسن۔ بالکل۔ دیو یار، بھائی نوں خربوزے دیو یار، ایتھوں دو خربوزے چنگے چنگے جیہڑے نا چک کے دیو۔ جی۔ نہیں، نہیں، ریٹ پورا۔ ہاں جی۔ علاقے دے وچ علاقے نال 50 روپیہ ریٹ اتے، 50 کیتا ہے۔ 1200 ریٹ دتا ہے ہم نے۔ ہاں، محبت دا اظہار ہے نا جی۔ میرا بھائی وی ہے۔ ہاں جی۔ تے دوست وی ہے۔ ہاں جی، اج وی ریٹ 1200۔ ایہہ ساڈے نال محبت کردے نیں تے شغل دی گل ہے نا جی۔ 1200 بڑا ریٹ ہے۔ ہاں جی، شغل دی۔ 750، 900 توں لے کے تے 1100 تک ریٹ ہے۔ اج وی 1200 ہے۔ راضی ہووو جی، بھٹی صاحب تہانوں بڑا ریٹ دیندے پئے نیں۔ محبت ہے جی، ایہہ تے شغل ایہہ جی بھٹی ایہہ ساڈے کول فری وی لے جان، سانوں مڑ وی وارا کھاندا ہے جی۔ جیہڑا میں دسیا بھئی ساڈے علاقے دے بڑے وڈے خریدار خربوزے دے، خربوزے دے سیزن دے وچ ایہناں نے خربوزہ خریدنا ہوندا ہے۔ ایہہ سارا سکھ سکون ایتھوں دے سارے زمینداراں نوں وی لبھدا ہے بھئی گھر بیٹھے بٹھائے اوہ ٹک کر کے تے پیسے اوہناں دے موبائلاں چ آ رہے نیں، کئیاں دے بینکاں چ آ رہے نیں۔ بالکل۔ وقاص بھائی گھلی جاندے نیں، ایہہ مزدے کڈھی آندے نیں، ویچی جاندے۔ دیکھو نا شفقت صاحب، بھئی ایتھوں آپاں کنا وقت کر کے نا اگانے آں یا خرچہ کرنے آں۔ ایویں گل۔ جدوں اینا مطلب سنبھال کے فیر وی اسی پٹھانا دے رہے آں جی، کیا لے جاؤ تسی۔ پکی بیگ آلا تے مسے چھڈایا اک دوجے نوں۔ ہر زمیندار نوں چاہیدا ہے۔ ہر زمیندار۔ ویکھو نا، میں اک زمیندار ہاں۔ ہر زمیندار نوں چاہیدا ہے کہ اس لیول تے آوے۔ میں نہیں آہندا کہ میں ہی خریداں، ہور کوئی نہ خریدے۔ ہر زمیندار نوں چاہیدا کہ منڈیاں دا رخ کرے، آپو آپدی واقفیت بناون تے اگے اچھے طریقے نال ریٹ تے سیل کرن۔ بالکل، پالا حق ہی تہاڈا ہے۔ ہاں جی۔ مڑ تسی چنگے ریٹ نال لیندے پئے جی۔ بالکل۔ وڈی گل ایہہ ہے تے نقد۔ ایہہ ساڈے نہ وی آوے، سانوں کوئی مسئلہ مسائل والی گل نہیں ہے۔ چلو، اوہ تاں بھراواں دی محبت دا اظہار ہے، وادھے گھاٹے ہوندے رہندے نیں۔ وقاص بھٹی صاحب بڑی سوہنی گل کردے پئے نیں بھئی جتنے وی ساڈے زمیندار ہن نا علاقے دے، ایہہ آپس دے وچ اکٹھے ہو جان۔ اتفاق کر لون نا۔ اتفاق کر کے بھئی اسی اینے خرچے کیتے نیں جی۔ تے سانوں لٹ توں میں لے جاوے۔ ہاں جی۔ تے بھلا ایہہ گل تاں چنگی نہیں نا۔ اسی ویکھیے بھئی وقاص بھٹی صاحب سانوں چنگا ریٹ دیندے نیں۔ ساڈے گھروں عزت نال ایتھے گڈیاں بھر تے لے جاندے پئے نیں تے گھر ہی لیا تے ساڈے پیسے پئے دیندے نیں۔ اسی جھکے ڈھکے آں۔ ایتھے غریب غربا دی مزدوری لگی ہوئی ہے، روزی ساریاں دی لگی ہوئی ہے، کم کردے پئے نیں۔ شام نوں امجد بھائی ٹائم دے اتے اوہناں نوں کوئی توڑا توڑا خربوزیاں دا وی دیندے نیں، نال اوہناں نوں پیسے وی دیندے نیں۔ بڑی گل ہے، اللہ اوہناں دے رزق وچ ہور ترقی کرے، ہور اضافہ کرے۔ تے وقاص بھائی جیہڑے نیں، ایہناں نال میاں ہن تے اپنا سیزن گیا۔ بالکل۔ آؤندے سیزن دے وچ ویکھو بھئی اسی پچھلے سیزن دے وچ کی سانوں نفع نقصان آیا ہے، اسی خربوزہ کدے ویچیا ہے، کیہڑی منڈی تے لے گیا ہے، کیہڑے اسی وپاری نوں دتا ہے۔ ایہہ میاں جیہڑے جائے ہن نا گھر دے، اوہناں نال پیار کرو۔ آیاں نال اسی ایہہ نہیں آہندے بھئی پیار نہ کرو۔ جے کوئی بوہے تے جی آ جاوے تاں اوہنوں وی عزت دیو، پر حق جیہڑا ہے نا پالا، اوہ گھر دے جیاں دا ہے۔ جی، پہلاں آ کے ذمہ دار خود آپ لے جانا چاہے تاں سانوں کیہدا اعتراض ہے؟ اوہ تاں بڑی گل ہے نا جی، آ کے واقفی کرے۔ اوہ تاں چنگی گل ہے۔ بالکل۔ جے اوہ دیندا ہے وپاری نوں، ہاں جی۔ خریدار نوں، بالکل۔ اوہ پالا حق وقاص بھائی۔ ساڈا وی ریٹ سنے، اوہدا وی ریٹ سنے جی۔ جتھے ریٹ مناسب لگے اوتھے دیوے جی۔ جتھوں کو 10 روپے ول لبھن، اوتھے دیون۔ ایہہ جی اسی ہن ملے آں وقاص بھائی نوں وی، امجد بھائی نوں وی۔ امجد چلاؤ جی۔ امجد بھائی۔ جی۔ اج تاں مڑ ریٹ بھٹی صاحب ٹھیک دتا ہے۔ الحمدللہ، شکر ہے۔ بڑا شکر ہے جی۔ ہاں، ہن مڑ مکیا کھلوتا ہے نا خربوزہ، اوہ تہانوں 25، 2500 وی وقاص بھائی دیندے رہے نیں، جی۔ 28، 2800 وی دیندے رہے نیں۔ دیندے رہے نیں، بالکل دیندے رہے نیں۔ تے چلو ہن اج 1300، 1400 دیندے پئے نیں تے بڑا ہے۔ کوئی الحمدللہ شکر ہے جی۔ اس گل توں ہن بھٹی وقاص پتر، 1300، 1400۔ بھائی نے بھٹی وقاص بھجے وی تاں آپاں بھجن نہیں دینا جی۔ ایہہ میرے نال برابر، کی ناں ہے جی تہاڈا؟ غلام علی صاحب پردیسی۔ ہاں۔ شالا کوئی پردیسی نہ ہووے، پر ساڈا میاں ویر بھرا ہے، گھر آدے بیٹھا ہے۔ ایہہ نیو اتحاد گڈز کمپنی، اللہ سلامت رکھے۔ ایہدے ڈرائیور نیں جی۔ کیوں جی؟ ہاں جی۔ ایہہ کنے چر توں گڈی چلاندے پئے؟ ایہہ مینوں تقریباً سال ہو گیا۔ سال۔ ایہہ پچھے کیہڑا علاقہ اپنا؟ شرق پور شریف۔ شرق پور شریف، ماشاءاللہ۔ ہاں، میاں شیر محمد پاک، کیا بات ہے، سبحان اللہ جی۔ ہیں؟ پاک ہستی دی نگری توں تسی آئے جی۔ غلام علی صاحب، تے ایہہ گڈی تہاڈی آپدی ہے؟ نہیں۔ اچھا، ڈرائیوری کردے نیں، آپدی محنت مزدوری کردے نیں۔ بڑی گل ہے جی، موت دے منہ وچ چلنا ہوندا ہے۔ دعا منگی کرو، دعا منگ کے سٹیئرنگ تے بیٹھے، نماز پڑھی، اللہ اللہ کر کے، اللہ خیری سلامتی لے جاوے تے خیری سلامتی لیاوے تے بچیاں دی روزی اللہ دے دے۔ غلام علی صاحب جی میرے نال نیں، ایہہ پردیسی کونی جی، ساڈے بھرا نیں جی ایہہ۔ تے ایہہ انشاءاللہ ہر سال ہی آندے جاندے۔ ٹھیک ہے جی امجد صاحب۔ جی۔ تے باقی سارے بھراواں نوں ملیا، لیبر آ شانی، اُراں آ یار اک منٹ۔ ایہہ شانی جی ساڈے علاقے دا۔ نہیں، شانی صاحب نہیں، عمران صاحب جی۔ ایہہ عمران شانی، آ شانی صاحب جی۔ شانی دا۔ ایہہ اگلا کی ہے جی ایہدا ناں؟ شیدا ٹلی۔ شیدا ٹلی، شیدے ٹلی دے ناں توں ایہہ مشہور ہے جی، خربوزہ گھنا ہی ہٹ ہوندا ہے۔ شعیب بھٹی کتھے؟ شعیب بھٹی۔ اسی شیر ہاں تے ساڈے توں شوا شیر وی ہے۔ اچھا، غلام علی صاحب، ہاں جی، او تہانوں کرنے سمجھانے آں گل، ایہہ ہن تسی ساڈے نال رل تے، ہاں جی، ہاں جی، گل بات کیتی ہے، ایہہ پوری دنیا ہی سن لیسی تہاڈی۔ ٹرک ماشاءاللہ تہاڈا سوہنا ہے، گڈی۔ نہیں، نہیں، ایہہ شہر دا ہے یار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ بڑی پاک ہستی ہے، جے ویکھیا جاوے تے۔ ہاں، بڑی دور ہے۔ اتھے تے مٹھیائی بندی ہے، رس گلے۔ رس گلے، شرق پور دے بڑے مشہور۔ ہاں جی، حاجی حاکم دے۔ حاجی حاکم دے، اگلی واری آویں نا، ہاں، تے کوئی اک ادھا لئی آویں۔ چلو۔ ٹاکرا وی ہو جاسی اپنا، نالے کھاواں گے سواد نال۔ محمد ثمر، ایہہ جیہڑی گولی پار تسی جاندے پئے، ایہہ توں کی بھا لے جاندے پئے؟ ایہہ اتھوں 300 دا، 250 دا بورا وی ہے۔ بورے چ کنا بھار؟ بورے چ ہو جاندا من، 1 من 5 کلو، 10 کلو۔ 1 من 10 کلو وزن ہو جاندا بورے دا۔ ہاں جی، من ہی ہوندا پھر۔ آ تہاڈے نال پیار کردے پئے، صحیح دیندے۔ ہاں جی، صحیح دیندے پئے نیں، بڑا پیار کردے پئے نیں۔ بڑی گل ہے، تہانوں وی اللہ روزی دے، بچیاں دی سارا دے۔ پھر تسی اگاں پنڈاں دے وچ پھیری لا تے، ہاں جی، ہاں جی۔ تے ایہہ ویچنا ہوندا ہے۔ ہاں جی۔ تے ایندا ناں تاں ہے گولی پار۔ ہاں جی، پر ایہہ تاں ثابت خربوزے ہن، ماڑا ماڑا ایہہ پاٹے پاٹے۔ پاٹے پاٹے آ، پھر وی صحیح نیں۔ پوریاں آئٹماں دسے۔ لے وی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔ ایہہ جے پنڈاں دی چس ہے۔ واہ جی واہ، جیوندے وسدے رہو جی۔ قلندری خربوزہ جی، قلندری۔ قلندری۔ چنگا مٹھا لگدا پیا۔ بڑا مٹھا ہے جی، میں کھنڈ توں وی مٹھا۔ کھنڈ توں وی مٹھا۔ اور اک خربوزہ کھادیا دی بلے بلے۔ اچھا، بلے بلے۔ اک بندہ کنے کنے کھا جاندا ہے؟ دو دو کھا جاندا سکون نال۔ بھکھ لواندے نیں؟ انسان تاں ہووے تے ہک ہی مسے کھویندا ہے۔ اچھا۔ اگر جے جانوراں نال کوئی ترقی ہووے۔ مڑ چرنا بھر دیو۔ مڑ بھاویں چرنا بھر۔ ایہہ شعیب بھٹی صاحب جاندے پئے نیں جی توڑا لے تے۔ آ کوئی 2.5، 3 من دا توڑا چا لیا ایہنے، گبھرو بندہ ہے۔ آ بال دا کی ناں ہے جی؟ ضیغم علی۔ آ ضیغم علی بھٹی صاحب وی نال جاندے پئے نیں جی۔ لو جی، ایہہ پچھے کی ناں ہے جی تہاڈا؟ عمران علی۔ عمران علی جی، ماشاءاللہ جی، عمران علی۔ عرف شیدا ٹلی۔ عرف شیدا ٹلی جناب۔ ایہہ جناب، واہ جی واہ، واہ جی واہ۔ لو جی، شعیب بھٹی صاحب، ضیغم بھٹی صاحب۔ سارے بھائیاں نوں۔ واہ جی واہ، او واہ جی واہ۔